تند دنیا یادا دے پام ویلو کا پانے سوت قطری میں تند دنیا یادا دے پام بابل دی سوے بابل
تجڑا دس دائے انو من دانے جو دیکھئے اس مسانے نو جو دیکھئے اس مسانے نو تجدی وچ ترینا پیندی تھوں وچ وحدت رنگ رنگیں دائے جنا پچھ دا ذات نا کیا ہم تم دیوی چھوڑ جرم دی برستی نو کر گئے مسجن دی ہستی نو گئے پہنچی شکتی مستی نو او ہو گئے سلم بکمن ہوں قطداد نا وچ سے آئی دا من بوہا بے پرواہی دا ہتھ پکڑ لے دا تے الہی دا یا اللہ فو کا اے دین نا تیرا ہے نا میرا ہے اے با تو جگڑا تیرا ہے تو صدا ہو تیرا ہے جے رفض کروں نی اذکرکم جے اپنا یاد گوا لئیے تا پھیت سجن دا پا لئیے اونو سینے نال لگا لئیے کر خرچ میمارا رکھنا ہوں اب دیشا بات اشارے دی جنو ہو گئے تانگ نظارے دی پہندی کر وچ دس بنجارے دی جڑا کہندا وا فی انفسکم پہندی کر وچ دس بنجارے دی تے جڑا کہندا وا فی انفسکم اول اکل دے نال پچھان خاتون اول اکل دے نال پچھان خاتون تے گایا کوٹڑا کون بناؤن والا پنج تت دا کل پسار کر کے تے کیڑا روح کل بوت وچ پاؤن والا دم نکل تھی وجود بار جاوے کیڑا پرت کے پھر لیاؤن والا ہاتھ پیر منہ اکھیاں نک دتا تے سونی گندا دی جرت جڑاؤن والا بعد آخدے نے رب رحیم ہے نہیں تے گرو ملیا نہیں کوئی سمجھاؤن والا جڑا دسدا نہیں بول گل ہے تی جوائی لے گیا تی جوائی لے گیا تے جو کہو لے گی پوت تلسی دا سا الوا تو رہ گیا اوت کا اوت جارے پیٹی پڑ کے تے جو رہا اوت کا اوت جس رسے سے موت ہے تے جو اسے رستے پوت نام جب پیتا موت پوت ہے تے جو نہیں موت کا موت جیڑا دسدا نہیں اونو من دائے جیڑا دسدا ہے اونو من دائے اللہ میاں تھلے آ آج کل گل ہے اللہ میاں تھلے آ تے اپنی دنیا ویندا جا یا آسمانو رزق پجا یا پھر کر جا مکم کا تینو تھی بیونی پیندی نانک شک بناونی پیندی روسی بہن بناونی پیندی نس جاندے تیر ساری جا جے تیرے کرنا دانے ہندے پا ٹیلے پرانے ہندے پا دن دے تینو اورا جڑا دسدا نہیں انو من دائے جڑا دسدا ہے انو من دائے تیری بکل دے وچ جو ہوئے گا چپنا پامی شو تیرے بعد نہیں دسدا ہور کوئی تیری صورت کہندی ہے میں حرام تے میں حراما میں کرشن تے میں بھگوان اصل ذات الہی میری صورت دے وچ میں انسان چور بھی میں تے یار بھی میں ہاں پل پل پہرے دار بھی میں ہاں ہر ہر رنگ ادائی میری میں خدا خدائی میری اتھا سچن نام درائم ارشتے کرسی دیرا لائم کلمہ خاص گواہی میری میں خدا خدائی میری جڑا دسدا نہیں سانو لالت سانو لالت دے کے جنت دا سانو لالچ دے کے جنت دا کیوں سجدے روز کراؤنا اے جتھوں پہلے سانو کڈیا اے کیوں اوتھے پھر بناؤنا اے اوتھے کہندا دھوتیاں نہراں نے تے بڑیاں ہی لہراں بہراں نے کدی لارے لاویں ہوراں دے کدی جام طہور بناؤنا اے کدی لارے لاویں ہوراں دے کدی جام طہور بناؤنا اے ربا تیرے کم والے نے ساڈے نال حسابی کھلے نے ایک غلطی معاف نہ کر سکے ہوں رحمان رحیم کہونا ہے ایک غلطی معاف نہ کر سکے ہوں رحمان رحیم کہونا ہے بھلیا جت گس دیرا جاوے گڈا حج کولے کو کھاوے جت گس دیرا جاوے گڈا حج کولے کو کھاوے بن جوڑے بیٹے جڑدا نہیں جڑ پوے تے سیدھا ٹردا نہیں جڑا ٹکا گڈے تے چڑھدا گڈے نو بنے گدلاوے ہن بدلی نیچ سگے دی وچ کالے تو تھوپ کے دی اینو لاج نہیں اکیلے کے دی مطلب دیا چنگیاں پیالا وے جے بچلے ٹپیاں کھائیاں تو انج با کرا کسائیاں تو ہور جیا تیریاں بائیاں تو جے مینوں بنے میرا رب لاوے کہ او میرا
ਇੱਕ ਬੁੱਤ ਖਾਲੇ ਵਿੱਚ ਬਸ ਹੋ ਗਏ ਤੇ ਇੱਕ ਟੱਠੇ ਮਸੀਤੀ